بات ضروری ہے جنہ یقین ہے کہ سبحان اللہ ہر محفل وچ آقا دے گل بات ضروری جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے ہر محفل وچ آقا دے گل بات ضروری ہے بات ضروری جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے اور ماذا اللہ جڑے لوگ سارے نبی نو نہیں مندے انہاں واسطے شاعر نے کی لکھا ہے سماعت کرو اے ملک رو من جاؤ مختار نبیوں جڑے من دینے آکھو سبحان اللہ اے منکرو من جاؤ من جا اے منکرو من جاؤ مختار نبیوں نو اے ملک رو من جاؤ مختار نبیوں نو اے ملک رو من جاؤ مختار نبیوں نو بخشش لئی معاشرے وچ جے دی ذات ضروری ہے بخشش لئی معاشرے وچ جے دی ذات ضروری ہے جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے اپنی حاضری دا سب تو بڑا شعر دے کے جا رہے ہیں سماعت کرو سیدا دا سگ بن کے کرے پیار صحابانا جڑا پیار کردا ہے کہ سبحان اللہ سیدا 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 زہرا دا سگ بن کے کرے پیار صحابانا سیدا دا سگ بن کے کرے پیار صحابانا لے سیدا دا سگ بن کے کرے پیار صحابانا سنی دے عقیدے وچ اے بات ضروری ہے سنی دے عقیدے وچ اے بات ضروری ہے جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے ہر محفل وچ آقا دے گل بات ضروری ہے جیویں حمد ضروری ہے اوویں نعت ضروری ہے